ہن چلدے آں اسیں اپنے ماموں ول، اوہناں نوں لیندے نال تے چلدے آں جا کے تے دیکھدے آں کی حساب کتاب آ، جنازہ وغیرہ کس ٹائم۔ اچھا یار، اوہ کی کرنا فیر یار، کوئی نہیں یار چارجنگ چسدی ہیگی۔ نماز جنازہ کا اعلان بعد میں کیا جائے گا۔ لو جی، پنڈ وچ نا اک ہور فوتگی ہو گئی آ۔ ہن صبح نا دو جنازے ہون گے۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دا فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ ولاگ شروع کرن توں پہلاں ساڈی چھوٹی جیہی ریکویسٹ، ساڈے چینل نوں ضرور سبسکرائب کریو، لائک تے کمنٹ کر کے دسو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ میں نا راتیں سوچ کے ستا سی، جیہڑا پچھے بوٹا نہیں کھڑا، میں کہیا صبح اٹھ کے ایہنوں پانی پاواں گے پہلاں، نالے گلی وچ پانی چھڑکاں گے۔ پر اسمان تے بدل بنن ڈیا، اوہ پروگرام ہن ساڈا ہو گیا کینسل۔ ہن جانے آں جا کے پتہ کر کے آنے آں ٹریکٹر والے دا۔ اج مربعے نال تھوڑا کم کروانا وا۔ کی کم کرانے آں، چلدے آں جا کے پہلاں پتہ کریے ٹریکٹر والے دا، ٹریکٹر اویلیبل ہو جاوے آسانی نال تے اوہ چنگی گل آ، نہیں تے فیر کسے ہور دا پتہ کرنا پئے گا۔ نہیں، صبح بندہ ٹائم نال اٹھ کے جاندا مسیتے، نماز پڑھدا، فیر قرآن پڑھدا۔ توں 8 وجے اٹھ کے تر پیندا وا۔ آہ بوٹا 2 سال پہلاں لایا سی میں۔ پہلاں نا جنگل ایہدا اینا سی چھوٹا نا، ایتھے تک سی تقریباً۔ اتوں ایہناں نوں سارا بکریاں کھا جاندیاں سیگیاں۔ فیر میں ایہنوں وڈا کیتا اس واری تے ماشاءاللہ ہجے وی فوٹ کردا پیا وا۔ ایہدے نال دے جنے بوٹے کھڑے نے ہور پنڈ دے وچ، ایہہ ہیگا پلکھن دا بوٹا۔ اوہ ساریاں نے نا ڈوڈیاں چک لئیاں، بیج اینے نے لگے آ، پر ایہنوں بیج شیج کوئی نہیں لگے۔ ایہہ اپنی فوٹ دے اتے نا گروتھ جیہڑا نا اتے نوں کری جاندا ہور زیادہ توں زیادہ۔ آہ دیکھو، ایہناں نوں بیج لگے ہوئے ایہناں دے آلے، پر ساڈے بوٹے نوں کوئی نہیں لگے ہیگے۔ ایداں جنگلے بنا کے نا پلکھن دے کافی بوٹے لائے سی ساڈی کمیٹی نے، پر لوکاں نے چلن نہیں دتے، وچ پٹ دیندے سی یا ہلا دیندے سیگے۔ ایہہ کوئی دو بوٹے مسیت اگے لگے ہوئے آ، ایہدی مختلف جگہ تے نا لگے ہوئے آ۔ میں نا روز پروگرام بناندا واں، میں نا ڈیلی واک شروع کردے آں صبح دے ٹائم، پر نا روز پروگرام جیہڑا نا ہٹا دیندا۔ کم جیہڑے نا ہور اینے زیادہ ہوندے آ، ٹائم لگدا نہیں ہے۔ آشی نے صفائی کر کے نا گلی ساری دی پانی چھڑک کے تے اگ لاتی آ۔ گند جیہڑا سی نا سارا اکٹھا کر دتا ایدھر۔ ہور بھائی آصف؟ الحمدللہ بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال چال؟ بھائی اللہ دا شکر۔ ٹھیک ہو؟ ہور؟ بس تیاری ہے جی، اللہ خیر کرے لوکاں دی۔ لوکاں دی خدمت دی۔ ہاں جی، خدمت شروع ہے جی سویر۔ صحیح۔ گرمی ہے سویرے سویرے، ہے نا؟ ہاں جی بھائی، اج گرمی ہے۔ گرمی دا ایہہ حساب کتاب آ، پرسوں راتی نا اتے کھیس لے کے سو ہویا سیگا، وی کپڑا لے کے سو ہوندا سیگا۔ تے جیہڑی آہ رات لنگھی آ، نہا کے سو ہویا وا، اینی زیادہ گرمی سیگی۔ اک دن دے وچ نا اینی زیادہ چینجنگ آ گئی ہے۔ اللہ کرے جے بارش لگدی آ نا تے موسم جیہڑا نا دوبارہ فیر ٹھنڈا ہو جائے گا۔ بدل سارا بنن ڈیا وا، صبح صبح آیا سارا بدل، ایہہ پورا اسمان جیہڑا نا ڈھکیا کھڑا ایداں۔ ٹریکٹر the time ملیا وا شام دا، پر اسیں نا بیج نال لے جاں گے مربعے۔ جے کوئی ہور ٹریکٹر لبھ گیا نا تے اوہ لا کے تے پٹھی بیج لاں گے۔ تے دوبارہ جانا جیہڑا نا اوکھا ہو جاندا۔ دکان والا کم وچ نہ ہووے نا، فیر چل بندہ کر لیندا، وی اکو ہی کم آ مربعے والا تے بندہ لگیا رہندا اس کم تے، آ گیا مربعے، چلا گیا مربعے۔ پر جیہڑا کم آ نا نال دکان والا، اس تے وی ٹائم دینا پیندا تھوڑا بہتا، تاں جا کے کم چلدا۔ موٹر وی چلا دے تے بال وی چلا دے، ہیں، دوویں شیواں چلا دے۔ پانی پا دئیے بوٹے نوں۔ بدل تاں سارا بھج بھج گیا، اسمان تے ہو گیا بالکل صاف۔ اوہ نکلیا کھڑا سورج۔ او یار، کلیمپ میٹر ساڈے گھر تے نہیں رہ گئے سی؟ مربعیوں اسیں ہو آئے آں۔ میں کہیا آ کے نا ہن پانی پا دئیے بوٹے نوں، کوئی بدل شدل سارا ختم ہو گیا۔ کپڑے وی ساڈے تاں ہی سارے گلے ہوئے آ۔ بوٹا دھو دئیے سارا، سارے اتے نا کھیہ جمی ہوئی آ۔ اینی زیادہ کھیہ اتردی پئی آ نا، تھلے نوں رڑھ رڑھ کے جاندی آ پانی پیندا تے۔ چنگی طرح ٹھنڈا کراں گے بوٹے نوں تے چنگا رجا کے پانی پاواں گے، تاں جو پھوٹ جیہڑی نا چنگی طرح کرے۔ میں نا نال دے پنڈ گیا سی کم کرن واسطے۔ موبائل دی میرے لیڈ خراب ہوئی سی، چارجنگ ہے کوئی نہیں سی، گھر چھڈ گیا سیگا۔ اوتھوں میں نا تقریباً 4:30 وجے واپس آیا واں۔ آیا تاں پتہ لگیا وی نا میرے امی ہوناں دے ماموں جیہڑے فوت ہو گئے۔ ہن چلدے آں اسیں اپنے ماموں ول، اوہناں نوں لیندے نال تے چلدے آں جا کے تے دیکھدے آں کی حساب کتاب آ، جنازہ وغیرہ کس ٹائم۔ ایتھے پنڈ چ ہی ہونا۔ قبرستان آہی آ نا اوہناں دا۔ ہیں؟ ہجے جا کے پتہ لگے گا، چلے آں ہن۔ مطلب نہیں رکھدا گھرے۔ اوہ تاں ساڈی پوری ہوندی اے انشاءاللہ۔ اوہ بہتی بھاری ہوئی، فیر گیس بندی اے نا، پھٹن دا خطرہ ہوندا۔ گیس بنے یا نہ بنے، بوتل پوری پانی اے۔ نہیں، مانا پورا ہوندا قاری دا۔ نہیں میرا چن، توں جا کے دوپہرے جیہڑا اللہ دا بندہ اگے وتر دیکھ۔ ہاں، اوہ وی سکھا تا۔ مار دیں گے سٹا؟ جٹ تسیں آ تے سٹا نہیں مارنا۔ فوتگی تے آن واسطے گھروں نکلن لگے آں نا، تے ویسی دا فون آ گیا۔ کہندا میں اک واری ہل ماری کھڑا واں، پاڑ کر تی اے، توں آ جا، فیر چھٹاں مار کے دوہرے کر دیندے۔ میں کہیا شاباش۔ میں کہیا اودھروں فوتگی سی، اودھروں توں نواں کٹا کھول لا۔ خیر، ہن بی چک کے لے کے آیا، میں کہیا 2 منٹ لگنا، چھٹاں مار دیواں۔ اگے سانوں پانی بڑا اوکھا ملیا، تقریباً 1.5، 2 مہینے بعد جا کے، تاں جا کے رونی ہوئی اے۔ فوتگی والا گھر وی اوہ ساہمنے نزدیک ہی آ، ایتھے ڈیرے تے ہی اسیں آنا سیگا۔ بس ہن ہل مارنے آں، ہل مار کے نا چل جائے گا گھر آپی۔ صرف دوہری کرنی اے، جھٹ لگنا، ہنے کم مک جانا ایہدا۔ پہنچ اسیں گئے آں، ماموں ہوناں نوں فوت ہوئے نوں تقریباً ہجے گھنٹہ کو ہویا وا، تھوڑے جیہے بندے ہجے آئے آ۔ صلاح مشورہ جاری اے بئی کفن دفن دا جیہڑا انتظام آ، کنے وجے دا کرنا وا۔ ہجے ہور رشتے دار وغیرہ یا سنگی ساتھی جیہڑے ہیگے نا، اوہ لوکی ہجے آندے پئے پچھے۔ کچھ مہمان نا ایدھر پھوڑی تے وی بیٹھے آ، ہجے اوہ کانا وغیرہ پیمائش کرنا وا، قبر دی جیہڑی پیمائش رکھنی اوہدے حساب نال۔ ماموں ہوناں دا قد جیہڑا سی نا، عام بندے نالوں نا تھوڑا جیہا اُتے ہی سی، تقریباً میرے خیال چ 6.5 فٹ قد ہوئے گا ایہناں دا۔ تھوڑا فالتو رکھ دیو خیر۔ گھنٹہ ڈیڑھ تقریباً اسیں ایتھے پھوڑی تے بیٹھے آں، مغرب دی اذان ہن ہو گئی اے۔ جنازے دا جیہڑا فیصلہ کیتا تقریباً صبح 8 وجے دا وا، میرے خیال چ حتمی فیصلہ ایہی ہوئے گا۔ باقی ہن سارے جنے گئے ہوئے، ماموں ہونی وی نال گئے، قبرستان گئے آ قبر دی نشاندہی کرن واسطے۔ اسیں ہن چلدے آں گھر، جا کے مغرب دی نماز پڑھدے آں۔ اذاناں جیہڑیاں نیں شروع ہو گئیاں وا۔ ماما راہ دے دے، تیری ویڈیو بنن ڈئی وی، توں روڈ ملی جاندا۔ ہور؟ ہور ٹھیک اے پتر، اللہ دا شکر۔ کوئی نویں تازی؟ نہیں، شکل تے نہیں آئی نا؟ نہیں، نہیں، شکل نہیں آئی تیری۔ آہو۔ ہن بجلی کوئی نہیں؟ اچھا یار، اوہ کی کرنا فیر یار، کوئی نہیں یار، چارجنگ چسدی ہیگی۔ میرے خیال چ گھنٹہ ڈیڑھ لگی آ تے 20% ہوئی ساری، 5% پہلاں سیگی۔ کیوں؟ اسیں نا گھر واپس پہنچ گئے آں۔ صبح توں موبائل میرا نا تقریباً بہتا چر بند ہی رہیا وا۔ اوہ وی شامیں لیڈ لیانتی آ، پر اوہ صحیح کم نہیں کردی پئی ہیگی۔ ہن صبح چینج کراں گے، کوئی ہور لواں گے۔ پنڈ والے دکاندار دا ایہی ہوندا، چل بندہ نا شے چینج کر لیندا یا اوہنوں گلہ دے لیندا مڑ کے۔ شہر والے جیہڑے اوہ تاں بھائی اک واری شے دے دیندے آ، مڑ کے شے دسو نا بئی شے جے مسئلہ، اوہ کہندے بھائی بس شے تہاڈی اے ایہہ، ساڈا ایہدے نال کوئی لینا دینا نہیں ہیگا۔ بجلی ہن وی گئی ہوئی اے، گھنٹے بعد نا آندی جاندی کھڑی آ۔ فوتگی ہوئی اے، اینے مہمان سانبھنے نا، اینے بہت اوکھے ہو جاندے، خاص کر جدوں بجلی جاندی نا، فیر تے اوکا کم خراب ہو جاندا۔ گرمی زیادہ دی وجہ توں جیہڑے گھر والے ہوندے، اوہناں دی پریشانی جیہڑی نا ہور زیادہ ودھ جاندی اے۔ صبح انشاءاللہ نال قبر شبر وی کڈھواواں گے، پٹھے شٹھے وی لے کے آنے آ، سارا نظام جیہڑا اپنا اوہ وی کرنا۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سی، امید اے تہانوں پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔ مولوی خدا بخش کی بیوی، محمد سمیع فوجی کی والدہ، ملک محمد حنیف کی چچی قضاء الٰہی سے وفات پا گئی ہیں۔ انا للہ و انا الیہ راجعون۔ نماز جنازہ کا اعلان بعد میں کیا جائے گا۔ لو جی، پنڈ وچ نا اک ہور فوتگی ہو گئی آ۔ ہن صبح نا دو جنازے ہون گے۔